بن حشر نو بخشش لئی سرکار ضروری نے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے جو سب دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت بے شمار بے حد و حساب درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال امام الانبیاء امام الرسل دانہ سگل مولا کل جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے۔ دوستو بزرگو، اللہ رب رحمان دا برائی کرم احسان ہے کہ اس اللہ خالق و مالک نے سانو عشاء دی نماز با جماعت ادا کرنے دی توفیق عطا فرمائی۔ اللہ رب العزت کے دعا ہے کہ اللہ مینوں حق سچ بیان کر کے پہلے مینوں تے پھر تساں احباب نو اس دے اتے عمل کرن دی توفیق عطا فرما۔ میں آپ احباب نو زیادہ دیر امتحان اندر نہیں ڈالنا، بس صحابہ اکرام دی عظمت، صحابہ اکرام دی شان، اہل بیت دی شان ساڈے ایمان دا حصہ ہے، اس لیے چند منٹ آپ احباب دے سامنے گفتگو کرنی ہے۔ سارے پیار نہ بولو حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، میرے نبی پاک نال پیار کرنے والو، نبی پاک دیاں بیویاں نو ماوا مننے والو، میرے نبی دے صحابہ اہل بیت دے نال عقیدت رکھنے والو، اے مسلمانوں، رب کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ پہلے نبی پاک دا تذکرہ، پھر اللہ فرماندے نے والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ فرماندے نے آپس دی اندر پیار کرن والے، آپس دی اندر محبت کرن والے، ایک دوسرے دی عزت کرن والے، ایک دوسرے دی عظمت، ایک دوسرے دی عزت کرن والے میرے نبی دے صحابہ۔ مگر دنیا دا ملعون ترین انسان کہندے نہیں آپس دی اندر لڑائیاں کرن والے، آپس دی اندر جنگا کرن والے۔ رب دا قرآن کہندے والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ بولو کندی مننی ہے؟ رب دے قرآن دی مننی ہے۔ میرے نبی جمعہ پر آ رہے نے، میرے نبی ممبر دے اتے نے، میرے نبی جمعہ پر آ رہے نے، جمعہ برا دیا میرے نبی دیاں دوویں نظراں اللہ اکبر اللہ اپنے دوواں نواسیاں تے پئیاں۔ میرے نبی دے دوویں نواسے سیدہ دے لاڈلے حضرت علی دے بیٹے، جنت دے نوجواناں دے سردار، لال رنگ دے جبے پہنے ہوئے نے، بندیاں دے کندھیاں تے ہاتھ رکھ دے ہوئے میرے نبی دے ممبر دی طرف آ رہے نے۔ میرے نبی کو لڑیا نہ گیا، میرے نبی نے جمعہ روکیا، میرے نبی نے ممبر چھڑیا، دوواں نو سینے نہ لا لیا، ایک دا گلا چومے دوے دا متھا چومے۔ صحابہ عرض کردے نے آدھے نے سونیا عجیب انداز محبت دا، ایک دا گلا چومے ایک دا متھا چومے۔ فرمایا جندہ گلا چومے، جندہ گلا چومے، توجہ میرے وال، جندہ گلا چومے کربلا دے اندر لڑدا لڑدا شہید ہو جائے گا، جندہ متھا چومے، جندہ متھا چومے مسلمانہ دے دو عظیم گروہاں دے درمیان صلح کروائے گا۔ پھر بولو علی معاویہ، علی معاویہ بھائی بھائی، اچھی بولو علی معاویہ میرے نبی دا کلمہ پڑھنے والو۔ اللہ دے نبی ام ہانی دے گھر آرام فرما، میرے نبی دا علی بھی جنتی، معاویہ بھی جنتی، اچھی بولو علی بھی جنتی۔ میرے نبی ام ہانی دے گھر آرام فرما، اللہ دے نبی ستے ہوئے یکدم اٹھ پیندے نے، مسکرا رہے نے۔ ام ہانی پوچھ دیاں نے سونیا کی گل مسکرا رہے ہو؟ فرمایا نہیں ام ہانی، میری امت دا پہلا لشکر جنہاں نے سمندر دا جہاد کرنے، اللہ نے سارے نو جنت دے ٹکٹ دے دیتے نے، جنت دے ٹکٹ دے دیتے نے۔ ام حرام صحابیہ نبی دی آندھی سونیا
دعا کرو میں بھی اس لشکر دے اندر شامل ہو جاؤں۔ وقت آیا حضرت عثمان دا دور ہے، اعلان کرنے والا اعلان کر دے جن نے جنت لینی ہے شام چلا جاوے۔ کتھے چلا جاوے؟ اچھی بولو، کتھے چلا جاوے؟ شام چلا جاوے۔ حضرت ام حبیبہ حضرت معاویہ دی بہن ہے، مومنہ دی ماں، اچھی بولو مومنہ دی حضرت معاویہ اللہ دے نبی دے گھر تشریف لے آئے۔ حضرت ام حبیبہ نے ویکھیا ویر آئے نا تے بھیناں مسکرا پیندیاں نے۔ حضرت ام حبیبہ نے جدو پیر نو ویکھیا نا مسکرا پیاں، آندیاں نے ویرا سفر تو آئے تھکیا تھکایا، تیرے سر مبارک دے اندر میں تیل لگاواں، تیرے سر مبارک دے اندر میں آئل لگاواں۔ حضرت معاویہ زمین تے بیٹھ کے حضرت ام حبیبہ حضرت معاویہ دے سر مبارک دے اندر تیل لگا رہیاں نے۔ اللہ دے نبی آ گئے، دوویں بہن براواں نو کٹھا ویکھیا، اللہ دے نبی مسکرا رہے نے۔ ام حبیبہ نو آکھیا نہیں ام حبیبہ لگدا ہے اپنے برا نال بڑا پیار کرنی ہے، اپنے برا نال بڑی محبت کرنی ہے۔ حضرت ام حبیبہ کہنے لگیاں سونیا میں اپنے برا نال بڑا پیار کرنی ہاں، میں اپنے برا نال بڑی محبت کرنی ہاں، میں اپنے برا دی بڑی عقیدت کرنی ہاں۔ اللہ دے نبی کہنے لگے نہیں ام حبیبہ صرف تو ہی پیار نہیں کر دی، زمین تے مصطفیٰ پیار کر دے، رشتے خدا پیار کر دے۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ آئی دے نوجوان میں چند منٹ بس گفتگو کرنی ہے۔ والدین دی عزت عظمت نہیں کر دے، اس حوالے دے نال اللہ دے نبی دے کول ایک بزرگ آیا، اللہ دے نبی دے کول ایک نوجوان آیا اپنے پیو دی شکایت لاون اللہ دے نبی نو آ کے آندے اللہ دے نبی جی میرا باپ میرا مال کھا جاندے، میرا باپ میرے پیسے اجاڑ دیندے۔ اللہ دے نبی نے صحابہ نو کہا ان دے باپ نو بلاؤ، ان دے باپ نو بلایا گیا، ان دا باپ آ گیا۔ اللہ دے نبی کہندے نے اس نوجوان دے باپ تو ان دا مال کھانا ہے، ان دا مال خرچ کر دینے اجاڑ دینے۔ بابا روندا روندا کہندا اللہ دے نبی جی میں دا مال ضائع نہیں کردا بلکہ میں تے صحیح جگہ خرچ کرنا۔ اللہ دے نبی کہنے لگے او بابا کتے کرنا ہے؟ آندا ہے اللہ دے نبی جی میں اپنیاں بہناں تے یعنی ایندیاں پھپھیاں تے دا مال خرچ کرنا، یا اپنیاں بیٹیاں تے یعنی ایندیاں بہناں تے دا مال خرچ کرنا۔ اللہ دے نبی کہنے لگے صحابیو اے تے صحیح جگہ تے مال خرچ کر دے۔ اے بابا واپس مڑیا، اس نوجوان نے بھی کھنڈ کر کے واپس مڑنا چاہیا۔ اللہ دے نبی تے جبرائیل امین آ گئے، اللہ دے نبی تے جبرائیل امین آئے نے۔ اللہ دے نبی نو آ کے آندے نے سونیا اس بابے نے اپنے پتر دیاں نافرمانیاں تے بڑی دیر تو چاندی اشار اپنے دل دے اندر لکھے ہوئے نے، ہاں اس بابے نو کو تھانو اشار سنائے۔ اللہ دے نبی نے بابے نو بلایا، بابا قریب آیا، اللہ دے نبی نے بابے نو کیا ہے بابا تو اپنے پتر دیاں نافرمانیاں تے بڑی دیر تو چاندی اشار دل دے اندر لکھے ہوئے نے، ہاں اشار تے مینوں سنا۔ بابا رو پیندے، بابا رو پیندے، روندیا روندیا کہندا اللہ دے نبی جی میں تے تھوڑی نبوت تے پہلے ہی بڑا یقین رکھدا سا مگر ہن میرا یقین اور کامل ہو گئے۔ جڑے شعر میں دل دے اندر لکھے نے او یا میں جاننا یا میرا رب جاندا، تیجا بندہ کو نہیں جاندا۔ بابے نے شعر سنانے شروع کیتے، میں شعراں دا ترجمہ کرن لگا۔ بابا روندا روندا کہندا آندا پترا بندہ ایک درخت لگا دے، اس درخت دی پرورش کر دے، اس درخت نو وڈا کر دے، جدو درخت وڈا ہو جاندے یا تے بندہ اوندا پھل کھا لیندے یا اون دے بالن دے کم آ جاندے۔ پترا تو میرے بالن دے کم بھی نہ آیا، تو تے میری شکایت اللہ دے نبی دے کو لے کے آ گئے۔ اوے کر لو قدراں، کر لو قدراں، اللہ دی قسمیں اپنے والدین دیاں قدراں کر لو، اپنے والدین دی
इज्जत कर लो, थोड़ी दुनिया ते भी जन्नत है, आखिरत दे अंदर भी जन्नत है। मैं 2 इशारे पढ़ने ने, पढ़ के इजाजत चाहांगा। बाबा रोंदा रोंदा कहंदे अल्लाह दे नबी रो रहे ने, इमामुल अंबिया रो रहे ने, इमामे कायनात रो रहे ने। हजरत रसूलुल्लाह ने रोंदे रोंदे इस नौजवान दे सीने ते मुक्का मारिया, क्या जा बदबख्ता मेरे दरबार अंदरों निकल जा, आज तो बाद अपने बाप दी शिकायत मेरे को ना लेके आई। और बाप दी इज्जत अजमत हर बंदा कर सकता है, मगर अजकल बाप नूं लानती किया जाता है, बाप नूं गालां देंदे ने, घरों कढ देंदे ने। अज़ला तूने रोग पुराने अज दे नहीं, टुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। सब तू उचियां संगतां ने यारो बाप दियां, जिन्हां दी वजह तो मिलदियां जिंदगियां आप दियां। ए बाबला वर्गे नेक सहारे लभदे नहीं, टुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं, टुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। सब तू उचियां संगतां ने यारो बाप दियां, जिन्हां दी वजह तू मिलदियां जिंदगियां आप दियां। बाबला वर्गे नेक सहारे लभदे नहीं, टुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। बाप मरन ते सारे हौसले डह जांदे, तियां पुत्तर विच मुसीबतां पै जांदे। बाप मरन ते सारे हौसले डह जांदे, जांदियां जांदियां खुले बूहे डो जांदे। अपने वीरे उन्हां दे आखे लगदे नहीं, टुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। अज़ला तूने रोग पुराने अज दे नहीं, टुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। ईसा जाके सारे जग विच वेख लवो, नजरा दे विच नजरा पाके वेख लवो। ईसा जाके सारे जग विच वेख लवो, नजरा दे विच नजरा पाके वेख लवो। बाबला वर्गे नेक सहारे लभदे नहीं, टुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। अज़ला तूने रोग पुराने अज दे नहीं, टुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। अस्सलाम वालेकुम।